سلام کے متعلق حدیث مبارکہ دی روشنی دے اندر گفتگو ہوئی سی، چند حدیث مبارکہ باقی سن۔ صحیح بخاری اور صحیح مسلم شریف دے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ کو روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ رستے دے اندر بین تو بچو، رستے دے اتنے بین تو بچو۔ لوگوں نے عرض کیتا یا رسول اللہ، صحابہ نے عرض کیتا یا رسول اللہ سانو رستے تو بین تو علاوہ چارہ نہیں ہے، اسی اتنے آپس دے اندر گل بات کر لینے ہیں، سارا دن اسی کام تے ہونے ہیں، لیکن شام نو اسی بہ جانے ہیں، اسی آپس دے اندر گل بات کر لیں تے حضور نے ارشاد فرمایا اگر تسی نہیں مندے اور بہنا چاہتے ہو تے رستے نو اس دا حق دیو، اگر تسی بہنا چاہتے ہو پھر رستے نو اس دا حق دیو۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ رستے دا حق کی ہے؟ فرمایا نظر نو تھلے رکھو۔ پہلی چیز حضور نے ارشاد فرمایا اپنی نظراں نیویاں رکھو، اور فرمایا اذیت نو دور کرو، کوئی تکلیف دا چیز پئیے انہوں اس کو دور کرو، سلام کرن والے نو سلام دا جواب دیو، اچھی گل دا حکم کرنا اور بریاں گلاں تو منع کرنا۔ فرمایا اے رستے دے حق نے۔ اور ایک اور روایت دے اندر آندا ہے کہ رستہ دسنا، اگر رستے دے اتنے بیٹھے ہو کوئی رستہ پوچھتا ہے انہوں صحیح طرح گائیڈ کرنا، انہوں رستہ دسنا۔ اور ایک دوسری روایت دے اندر آندے فرمایا کہ فریاد کرن والے دی فریاد سننا، فریاد کرن والے دی فریاد سننا، اور فرمایا بھولے ہوئے نو جڑا بھول جاندا ہے انہوں راہ دسنا، اس نو ہدایت کرنا۔ سرا سنن دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رستے تو بین دے اندر بھلائی نہیں ہے مگر اس واسطے جڑا رستہ دسے، سلام دا جواب دے اور نظراں تھلے رکھے۔ فرمایا ہر بندے واسطے رستے دی اتنے بہن واسطے بھلائی نہیں ہے، ہاں وہ لوگ جڑے رستہ دستے نے، سلام دا جواب دینے نے، اپنی اکھاں نیویاں رکھتے نے، کسی دی تی پین ماں اکھاں پھاڑ پھاڑ کے نہیں تکتے۔ اور فرمایا جرا اگر کسی دا کوئی بوجھ کوئی سامان لے کے جا رہے ہو ڈگ پیندا ہے، وہ آندے یار یہ سامان مینوں چکوا کے رکھوا دے، فرمایا وہ بندے اس دے سامان لدن دے اندر مدد کرتے ہیں۔ ترمذی ابو داؤد کے اندر حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ ایک شخص نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت کے اندر آیا، انہیں آ کہ السلام علیکم، حضور نے جواب دیتا، وہ بہ گیا، حضور نے ارشاد فرمایا اس کے واسطے 10 نیکیاں، حضور نے ارشاد فرمایا اس واسطے 10 نیکیاں۔ ایک دوسرا آیا، انہیں کہ السلام علیکم ورحمۃ اللہ، حضور نے ارشاد جواب دیتا، عقل عیسیٰ اسلام نے جواب دیتا اور بہ گیا، حضور نے ارشاد فرمایا اس واسطے 20۔ اور تیسرا شخص آیا، انہیں آ کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میرے نبی نے اس کا جواب دیتا اور حضور نے ارشاد فرمایا کہ اس واسطے 3، اس واسطے 3، کیونکہ انہیں 3 کلمات اس کے اندر جوڑے نے۔ حضرت معاذ بن انس رضی اللہ تعالیٰ روایت کرتے ہیں پھر ایک شخص آیا، انہیں آکیا کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفراتہ، آقا علیہ السلام نے ارشاد فرمایا اس واسطے 40، حضور نے ارشاد فرمایا اس واسطے 40۔ اور فضائل ایسے طرح ہوندے نے، یعنی جتنا کم زیادہ ہوئے گا ثواب اس قدر زیادہ، جتنے الفاظ زیادہ ہون گے اتنا ہی ثواب زیادہ ہوگا۔ ترمذی شریف دے اندر با روایت حضرت عمر بن سوائب اپنے باپ کو اپنے دادا کو روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جڑا بندہ ساڈے غیر دے نال تشبہ کرے وہ ساڈے وچوں نہیں، جڑا بندہ ساڈے تو غیر دے اندر تشبہ کرے، یعنی غیراں دی شکل و صورت بنا لوے، غیراں والے کم کرے، یہودیاں نصرانیاں والے کم کرے، انہاں دی شکل و صورت بنا لوے، انہاں دے کردار کشی کرے، انہاں دے ناواں دے اوتے اپنے بچیاں دے نام رکھے، فرمایا اس طرح کرے تے او ساڈے وچوں نہیں ہے۔ فرمایا یہود و نصارہ دے نال تشبہ نہ کرو، یہودیاں دا سلام انگلیاں دے نال اشارہ کرنا ہے اور نصارہ دا سلام جڑا نا او ہتھیلیاں دے نال اشارہ کرنا ہے۔ حضور نے ارشاد فرمایا یہودیاں دے نال تشبہ نہ کرو اور نہ نصرانیاں دے نال، یہودیاں دے نال تشبہ نہ کرو اور نہ ہی نصرانیاں دے نال۔ یہودیاں دا سلام انگلیاں دے نال اشارہ کرنا ہے اور نصرانیاں دا سلام ہتھیلی دے نال اشارہ کرنا ہے۔ حضور نے ارشاد فرمایا اس چیز تو بچو، بلکہ مومنہ مسلمانہ دا طریقہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لہذا
سانو بھی اس چیز دے اندر غور و فکر کرنی چاہیے. ابو داؤد ترمذی دے اندر حضرت ابو جریر رضی اللہ تعالیٰ روایت کر دیں فرماتے ہیں کہ میں آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا اور آکھیا علیک السلام یا رسول اللہ. میں نے 2 مرتبہ آکھیا تے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا علیک السلام نہ آکھو علیکم السلام. فرمایا اگر اس نے جواب دے اندر اگر تسی علیک السلام آکھو گے تے اے مردیاں واسطے ہے. علیک السلام جڑا ہے اے جدوں تسی قبرستان دے اندر جاندے ہو انہاں واسطے ہے بلکہ جدوں تسی مومن بھراواں نوں سلام کرو السلام علیکم بلکہ السلام علیکم آکھو اور جدوں قبرستان دے اندر جاؤ علیک السلام. دعا ہے اللہ تعالی تانوں مینوں اسی ساریاں نوں دنیا دے اندر رہندے ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو اج فی نفسی زمانے دے اندر اسی صرف نام دے ہی مسلمان رہ گئے لیکن اسی اپنا کلچر ویکھ لئیے اپنا کردار ویکھ لئیے اور اپنا معاشرے دے اندر جو ساڈے معاملات ہو رہے نے حضور دے غلامو جس طرح اسی ٹی ویاں دے اندر فلمیاں دے اندر ڈرامیاں دے اندر یہود و نصارا نو وینے ہیں سیم اسی کپڑے بھی اسی طرح سلائی کروانے نے اپنے بالاں دی کٹنگ بھی اسی طرح کروانی ہے حضور دے غلامو اور جو وہ بدبخت کر رہے نے اسی سیم اسی طرح دا اپنے آپ نو ڈھال رہے ہیں. اج اسی قرآن نو بھی پیٹ دے پیچھے سٹ دیتا ہے حدیث مبارکہ نو بھی پھر اسی طرح طرح دیاں پریشانیاں دے اندر مبتلا ہونے کہ پتہ نہیں سانو کی ہو گیا جدوں رب دے فرمان کو منہ موڑیا ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان کو منہ موڑیا ہے تے پھر طرح طرح دیاں پریشانیاں ہی آن گیا. دعا ہے خالق کی کائنات تانوں مینوں اسی ساریاں نوں سنت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.